اللہ تأمرونی اعبد ایھا الجاہلون قل افغیر اللہ اہنے ذکر دعویٰ تریجی وار آندہ پیے ذکر دعویٰ پہلی وار کہرا فعبد اللہ مخلص اللہ الدین اور دوجی وار انی امرت ان اعبد اللہ مخلص اللہ دینی یہ تریجی دفعہ نے قل افغیر اللہ تأمرونی فرما دے میرے پیغمبر ہن اللہ تو سوا میں کو حکم کریں دے وے تو سائیں جو میں عبادت کراں اے جہل و نادانو غیر اللہ اللہ تو سوا غیر اللہ دی عبادت دا میں کو تو سا حکم پہ دیں دے وے کمال تواری ایوہ الجاہلون اے جہلو آتا مطلب کہ ہے کہ اللہ کریم نے فرمایا افغیر اللہ تأمرونی دعوی صورت ہے کہ غیر اللہ کو حکم نہ کرو غیر اللہ کو عبادت دا حکم نہ کرو جو غیر اللہ دی عبادت کرو بلکہ عبادت کرو فعبد اللہ مخلص اللہ الدین اسے اللہ کریم دی جن دے واسطے خالص عبادت کرنی اگو بھائی دلیل وحی وَلَقَدْ أُوحِيَ إِلَيْكَ وَإِلَى الَّذِينَ مِن قَبْلِكَ بے شک وحی کیتی ویندی تے محمد الرسول اللہ دی طرف حکم بھیجا ویندے تو ہاری طرف بھی تے انہاں دی طرف جیرے تو ہارے کولو پہلے گزرن پیغمبر انبیاء علیہ السلام انہاں تو ہی وحی کیتی گئی ہے کیری وائے لَإِنْ أَشْرَكْتَ جے کر تساں شرک چا کیتا لَيَحْبَطَنَّ عَمَلُكَ البتہ برباد تھی ویسی عمل تہاڈا ضائع تھی ویسی عمل تہاڈا وَلَا تَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ تے ہووے سو تساں نقصان اٹھاون والا وچوں اے نے بھئی چھویں دلیل وحی اللہ کریم دے طرفوں حکم ہے جو میرا پیغمبر خیال کرے لَإِنْ أَشْرَكْتَ انہاں دا کہہ دی عبادت نہیں کرنی او اپنے وڈکے ہن اپنی جھا دے اتے پیر پیغمبر ہن او اپنی نیکیاں انہاں دے کام آسن او سارے واسطے الہ تے معبود نہیں بل اللہ فعبد بلکہ اللہ ہی دی عبادت کر جرا عبادتاں دے لائق تے مستحق کے وَقُم مِّنَ الشَّاكِرِينَ تے ہو ون تو شکر گزار بندہ وچوں حق منن والے لوگاں وچوں تو ہو ون اے بل اللہ فعبد مشرکین دے مطالبے دا جواب ہے اللہ کریم نے فرمایا کہ مشرکہ دین وقت کہے کو حق لا ماروں جو تسا دے او ایسا کو نفع نقصان نہیں دے سکتے اللہ کریم نے فرمایا بل اللہ بلکہ اللہ کو عبادت کرو تے حق لا مارو وَقُم مِّنَ الشَّاكِرِينَ تے ہو ونجو تسا اللہ دے شکر گزار بندے وَمَا قَدَرُ اللَّهَ حَقَّ قَدْرِهِ نہیں اندازہ کیتا اللہ دا جیویں اللہ دے قدر ہے اندازہ تے سمجھن دی نہیں سمجھے او اللہ کریم کو جیویں حق ہے اللہ کریم دے سمجھن دا وَالْأَرْضُ جَمِيعًا قَبْضَتُهُ يَوْمَ الْقِيَامَةِ تے ساری زمین اللہ دی مٹھ دے اندر اسی دی ہاڑے قیامت دے وی وَالسَّمَاوَاتُ مَطْوِيَّاتٌ بِيَمِينِهِ اسمان لپٹے ہوئے حسن اس اللہ کریم دے سجے ہاتھ دے اندر تے اللہ کریم دی صفتاں کہنیاں سبحانہ وتعالی عما یشرکون اے ہنے سمرا دلیل دا اللہ کریم پاک شریکاں دے کولوں عیباں دے کولوں بھی پاک ذات ہے کوئی عیب اس دے اندر کونی وتعالی تے بہو بلندے انہاں معبوداں دے کولوں جنہاں کوئی اے شریک پہ بڑے دن خدا دا اللہ کریم نے اتھا اگو تخویف اخروی بیان فرمائی وَنُفِخَ فِي الصُّورِ پھوکا ویسی سور دے اندر فَصَعِقَ مَن فِي السَّمَاوَاتِ وَمَن فِي الْأَرْضِ جلے قیامت قائم تھی سی سور پھوکا ویسی اس دہاڑے پوری مخلوق پہلا نفخہ اولا مراد ہے جلے پہلے حضرت اسرافیل
علیہ السلام سور پھوکے سن اس ویلے حال کے ہو سی اللہ کریم اس دا حال بیان فرمیندن ایک وادن بھائی وَنُوفِخَ خافِ الصُّورِ تخویف اخروی جی پھوکا ویسی سور فَصَعِقَ مَن فِي السَّمَاوَاتِ وَمَن فِي الْأَرْضِ پس بے ہوش تھی ویسن او مخلوقاں جیریاں موجود ان اسمانہ دے اندر تے او مخلوق جیری موجود زمین دے اندر اس ساریاں شئیں بے ہوش تھی ویسن الا من شاء اللہ مگر جس کو اللہ چاسی او بے ہوش نہ تھی سی اندے متعلق لکھے نے کہ اجرے مقرب فرشتے او اللہ کریم نہ کو بچا گھنسی ثم نفخ فیہ اخرى پھر پھونک ماری ویسی دوجھے واری وت پھونکا ویسی دوجھے واری سور فَإِذَا هُمْ قِيَامٌ يَنظُرُونَ فوراً وہ کھڑے تھی کہ دیکھن لگ ویسن زندہ تھی کہ کھڑے تھی کہ قبرہ چو نکل کے دیکھن لگ ویسن وَأَشْرَقَتِ الْأَرْضُ بِنُورِ رَبِّهَا چمکن لگ ویسی زمین اپنے رب دے نور دے نال اللہ کریم بھی میدان محشر دے اندر تجلی فرمے سن اس ویلے زمین ساری دی ساری او چمکن لگ ویسی وَوُضِعَ الْكِتَابُ تے لائے ویسی عمال نامے تے کتاب تے دفتر لائے ویسن وَجِيءَ بِالنَّبِيِّينَ تے حاضر تھی سن پیغمبر بھی وَالشُّہَدَاءِ اور شہید بھی اور گواہ بھی وَقُضِيَ بَيْنَهُمْ بِالْحَقِّ تے فیصلہ کیتا ویسی انہاں دا نال انصاف دے وَهُمْ لَا يُظْلَمُونَ تے انہاں دے اتے ذرا برابر بھی ظلم نہ کیتا ویسی جو حکم نہ کیتا انہیں تے انہاں دے ذمے لکھا پیا ہوئے ایویں نہ ہو سی بلکہ انہاں کو اوہے مل سی سزا جیرے عمال کر کے آن وَوُفِّيَتْ كُلُّ نَفْسٍ مَّا عَمِلَتْ تے پورا دتا ویسی ہر نفس کو بدلہ اپنے اعمال دا وَهُوَ أَعْلَمُ بِمَا يَفْعَلُونَ تے وہ خوب جاندہ پیا سی جو کچھ کر کے آئے دنیا دے اندر جو کچھ دنیا دے اندر کر کے آئے وہ کوئی پتہ ہو سی جو میں یہ کم کر کے آیا ہوں انہاں کو پورا بدلہ دیتا ویسی وَسِيقَ الَّذِينَ كَفَرُوا إِلَى جَهَنَّمَ زُمَرًا اے ہنے میں تخویف اخروی ہک ہوندے سائق تے بیا ہوندے قائد آدھن اوکو قائد تے سائق دا انہاں دا فرق ہے قائد آدھن اوکو جرا اگو چھکیں دے تے سائق اوکو آدھن جرا پچھو رلیں دے اوکو آدھن سائق اے ہوڑے وَسِيقَ الَّذِينَ كَفَرُوا جہنم دا کون ہوئے دے خوشی نال اس واسطے سائق وَسِيقَ الَّذِينَ كَفَرُوا ہاں کے ویسن او لوگ جنہ کفر کی تائی کتھاں ہاں کے ویسن الہ جہنم زمرا جہنم دی طرف گروہ بنا کے چلائے ویسن ہاں کے ویسن او لوگ جنہ کفر کی تائی الہ جہنم دی طرف زمرا گروہ بنا کے حتیٰ اذا جاؤہا حتیٰ کہ جس وقت پہنچن اس جہنم دے اتے فتحت ابوابہا کھول دیتے ویسن دروازے اس جہنم دے فتحت ابوابہا کھول دیتے ویسن دروازے اس جہنم دے وقال لہم خزنتہا تے آکسن انہاں دے واسطے داروغ اس جہنم دے آکسن انہاں کو خطاب کر کے انہاں جہنمیاں کو خطاب کر کے آکسن الم یاتکم رسل منکم کیا نہیں لائے تہاڈے کولو رسول تہاڈے وچوں ہیں جویں تساں بشاری وے ایویں بشارن رسول کیا نہیں لائے تہاڈو رسول تہاڈے وچوں یتلون علیکم آیات ربکم جڑے پڑھ دیاں تہاڈے سامنے آیاتاں رب تہاڈے رب دیاں آیات دیاں تلاوتاں بھی کریں دیاں وَيُنذِرُونَكُمْ تے ڈرین دیاں تہاں کو لقاء یومکم ھذا اس دہاڑے ملاقات دے دہاڑے دے عذاب دے کولوئی تہاں کو ڈرین دیاں ہن انہاں جہنمی آگو جواب دے سن
جہنمیاں دے کولوں فرشتہ پوچھے جو بھئی کیا نئے نئے تہاڈے کولوں ایو جائے بندے ایو جائے رسول انبیاء علیہ السلام جڑے تہاں کو رب دی آیات آ کے تلاوت کرے نہ تے سناویں نہ تے تہاں کو ڈراویں نہ اس دہاڑے دے عذاب دے کولوں کیا نئے نئے قالو بلا او آکسن جہنمی ہاں کیوں نہیں آئے تہن سادے کولوں تے وقت کیرا گڑا پائے گیا تو آکوں ولیکن حقت کلمۃ العذاب علی الکافرین لیکن پکا تھی چکائی کلمہ عذاب دا منکراں تے کافراں تے کلمہ عذاب دا انہاں دے تے پکا تھی چکائی اس واسطے ساکو ہدایت نہیں ملی ورنہ پیغمبراں نے آ کے ساکو تبلیغ کرن دے اندر کوئی کمی نہیں چھوڑی قیل ادخلوا ابواب جہنم آخا ویسی انہاں کو داخل تھی ونجوے دروازہ جہنم دے اندر جہنم دے دروازے کھول لیتے ویسن پہلے بند ہو سن تا کھول لیتے ویسن دروازے جہنم دے تے آخا ویسی انہاں جہنمیاں کو ادخلوا ابواب جہنم داخل تھی ونجوے جو دروازہ جہنم دے خالدین فیہا تے ہمیشہ رامڑے اس جہنم دے اندر تساں فبئس مثوى المتکبرین اوہ برا ہے ٹھکانا انہا متکبرین دا جائے دنیا دے اندر اللہ کریم دی توحید مقدس دا انکار چکیتائی پیغمبران دے معجزات کو نین منین دے انہا دے واسطے اللہ کریم نے جہنم بڑھئیے اگو فرمایا وسیق اللذی اگو انہیں بشارت اخرویہ اے ہن پہلے جہنم